حضرات محترم بلا تاخیر حضور قبلہ پیر سید غلام محی الدین شاہ صاحب بخاری آپ اپنی گفتگو فرمائیں گے۔ تمام احباب سے گزارش ہے محبت اور احترام کے ساتھ سماعت فرمائیں اور اپنی محبتوں کا اظہار کریں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، خانقالیہ خواجہ دائم الحضوری قصوری، خانقالیہ دولر شریف، صاحبزادہ پیر سید غلام محی الدین شاہ صاحب بخاری۔ تلواراں ننگیاں تلواراں لے کے کھڑے رہے تاکہ کوئی بھی شخص جڑا ہے وہ آپ دے گھر دے دروازے دے اندر نہ داخل ہوگے۔ تے انہاں باغیاں نے وہ گھر دے اندر داخل ہوئے تے پچھلی سائیڈ تو داخل ہوئے، جس جگہ تے حضرت امام حسن اور امام حسین علیہ السلام کھڑے آن اتھو کسے نو داخل ہون دی جرت نہیں ہوئی۔ تے اے تعلق ہے جڑا کہ اہل بیت دا صحابہ کرام اور خلفاء راشدین نال ہے اور صحابہ کرام دا اہل بیت اطہار پاک نال اے تعلق ہے۔ اور میرے پیر بھائیوں، میرے بزرگوں، ہمیشہ خلفاء راشدین دا ادب کرنا جڑا ہے او ساڈے تے لازم ہے۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ خلیفہ اول ہیں، پھر خلیفہ دوم حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ خلیفہ دوم ہیں، پھر خلیفہ سوم حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ہیں، اور پھر حضور مولا علی پاک، اور آپ خلافت قبول نہیں فرماندے ہیں، لیکن اس ویلے حالات ایسے ہو گئے کہ کوئی اور شخص رہ ہی نہیں گیا ہی جڑا کہ نظام خلافت نو چلا سکے۔ اس واسطے آپ نو مجبوراً نے خلافت جڑی ہے سنبھالنی پئی۔ پھر آپ تو بعد امام حسن پاک خلیفہ راشد ہوئے، اور امام حسن پاک تو بعد پھر ملوکیت شروع ہو گئی۔ امام حسن پاک تا خلافت راشدہ رہی، پھر اس تو بعد خلافت راشدہ جڑی ہے وہ ختم ہو گئی۔ حضور مولا علی پاک دے دور اور امام حسن پاک دا دور جڑا ہے اس تو بعد پھر خلافت راشدہ دا دور ختم ہو گیا امام حسن پاک تے، پھر سلسلہ ملوکیت دا شروع ہو گیا، پھر بنو امیہ، پھر بنو عباس، اور اس طرح یہ سلسلہ جڑا ہے جاری رہا۔ اور پھر سلسلہ آیا پھر بعد دے وچ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی اگر یاد تازہ کیتی تے حضرت عمر بن عبدالعزیز نے یاد تازہ کیتی۔ اگر خلافت راشدہ دے دور نو پھر کئی سالاں بعد، بڑے عرصے بعد اگر کسے ہستی نے حضرت عمر بن عبدالعزیز جس ویلے آپ خلیفہ بنے تے آپ مسجد تو دے اندر ممبر تے خطبہ دے کے اپنے گھر تک پہنچے آن تے پورے نظام نو آپ نے درست فرما دیتا ہے۔ اور اس دور دے اندر حالات اس طرح دے ہان کہ کوئی زکاة لون والا ملدا نہیں آئی، زکاة دیون والے لوگ بے شمار ہوندے آن، زکاة دیون والے لوگ بے شمار ہوندے آن، اور زکاة لون والا کوئی شخص نہیں ملدا ہے۔ آپ نے اتنا اچھا نظام بنایا، آپ نے اوہی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دور دی یاد تازہ کیتی، حضور سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دور دی یاد تازہ کیتی،
اور آپ دے لباس نو جگہ جگہ تے پیوند لگے ہوئے ہوندے ہیں. آپ ماشاءاللہ پہلے بڑے صحت مند آن، لیکن جس ویلے آپ نے خلافت راشدہ دا خلافت دا نظام سنبھالیا تے پھر آپ بہت کمزور ہو گئے، کیونکہ آپ بہت مختصر خوراک جڑی ہے وہ استعمال فرمایا کر دے ہیں. اور آپ زیادہ تر یہی دور خلفائے راشدین دا رہا کہ انہوں نے ہمیشہ اپنی ذات تے بہت تھوڑا خرچ کیتا، لیکن انہوں نے تبلیغ دا کام کیتا. انہوں نے عرب دے اندر اسلام نو پھیلایا. او جناب عرب تو لے کے افریقہ تک، افریقہ یورپ دے کنارے تک جناب اسلام پہنچیا. اس دور دے اندر حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ تجارت فرمایا کرنے آن. اس طرح سارے خلفائے راشدین آپ نے یہ تجارت دا سلسلہ جڑا ہے اس نو اپنایا. اور مسلمان دا مزاج ہے اور مسلمان دی یہ تاریخ ہے کہ مسلمان ہمیشہ تجارت نال دلچسپی رکھدا ہے. میں یہ چاہنا کہ ساڑے اس اکیڈمی دے طالب علم اور ساڑے جڑے تبلیغ کرن والے لوگ ہیں یہ وظیفیاں دے قائل نہ ہوئیں، یہ تنخواہاں دے متلاشی نہ ہوئیں، بلکہ تجارت کریں. یہ تجارت کریں اور تجارت دے نال یہ اپنی ضروریات زندگی نو پورا کریں اور باقی وقت جڑا ہے یہ دین اسلام دی تبلیغ فرماویں. اور انشاءاللہ اللہ تعالی وہ وقت لے کے آسی انشاءاللہ. میں کیونکہ اسی ساڑھے واسطے رول ماڈل حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات کریم ہے، اور حضور علیہ السلام تو بعد اہل بیت اطہار پاک، صحابہ کرام، خلفائے راشدین، آپ دی مثال ساڑھے سامنے ہے. لہذا اسی اگر اپنی زندگی واسطے کوئی اسی نمونہ تلاش کرنا ہے تے سانو مدینہ پاک تو علاوہ سانو اور کوئی نمونہ نہیں مل سکتا. لہذا یہی جڑا ہے سلسلہ اس نو اپنانا ہے اور اس سے تے چلنا ہے. لوگ آکھدے نے کئی لوگ آج کل دے دور دے اندر کہ اسلام قدیم زمانے دا دین ہے، لہذا ہون اسلام دے قوانین جڑے ہیں انہاں دی ضرورت نہیں. اسلام کدی بھی قدیم نہیں ہے، اسلام ہمیشہ جدید ہے اور قیامت تک کے جدید رہنا ہے، کیونکہ دین فطرت ہے. یہ دین فطرت ہے اور دین فطرت کدی بھی پرانا نہیں ہوتا. فطرت دا نظام، قدرت دا نظام کدی بھی پرانا نہیں ہوتا. کیا میں اور تسی اپا یہ گل کر سکنے آئے کہ سورج نکلنا ہون پرانا ہو گیا ہے، ہون کوئی نواں نظام آونا چاہیے؟ رات نو آسمان تے تارے چمکنا ہون پرانا ہو گیا ہے، لہذا ہون کوئی نواں سلسلہ شروع ہونا چاہیے. کیا اسی یہ گل کر سکنے آئے کہ جڑے موسم آندے بہار، خزاں، مونسون، یہ جڑے موسم آندے نے ہن پرانے ہو چکے نے، کیونکہ 500 سال، 1000 سال، 2000، 10,000 سال پہلے آمدے آن تے ہونے پرانے ہو گئے، لہذا ہن کوئی جدید موسم آونا چاہیے. کیا اسی یہ گل کر سکنے ہیں؟ یہ نہیں کر سکتے، کیونکہ فطرت دا نظام ہے، قدرت دا نظام ہے، اور قدرت دا نظام کدی بھی پرانا نہیں ہوندا. اسلام جڑا ہے یہ او دین ہے، یہ او اعلی قانون ہے جڑا قدرت والے دا قانون ہے. یہ دین فطرت ہے، یہ اس اللہ رب العزت دا یہ نظام ہے، یہ قانون ہے جس نے ساری کائنات نو اور تمام مخلوقات نو
اور تمام مخلوقات دے اندر انساناں نو خلق کیتا، پیدا کیتا، ہر چیز نو اللہ کریم نے خود بنایا. لہذا اللہ تعالی ہر چیز دا خالق ہے، اور جو ہر چیز دا خالق ہے، جو اس سارے نظام نو، نظام کائنات نو بناون والا ہے، اس تو بہتر کون سمجھ سکتا ہے کہ اس نظام اور اس دنیا دے اندر انسان واسطے بہترین نظام، بہترین قانون کیڑا ہے. اس دی مثال میں اکثر اس طرح دیندا رہا کہ اسی ویکھیے کہ اسی اکثر اوقات اسی ویکھیے کہ اے موبائل فون کوئی خرید لو یا کوئی مشین خرید لو، تے او موبائل فون اور مشین خریدن دے نال تسی جدو اس دا ڈبا کھول دیو تے نال ایک چھوٹی جی کاغذ دے اتے کچھ تحریراں لکھی ہوئی ہوندیاں. ہن جس بھی او کمپنی دا تسی موبائل فون خریدیا ہے، انہیں نال ہدایت دیتی ہے، کیونکہ اس کمپنی نے اس موبائل فون نو بنایا ہے، لہذا انہیں بنایا ہے تے انہوں پتہ ہے. اچھا، تے موبائل فون دی جڑی کمپنی ہے انہوں پتہ ہے موبائل فون دی کمپنی نو کہ اے جڑی پروڈکٹ یا اے جڑی مشین میں بنائی ہے، انہوں اگر پانی پہ گیا تے خراب ہو جاسی. انہاں لکھے ہوئے ہوندہ ہے کہ انہوں پانی تو بچاؤ. انہاں نو پتہ ہوندہ ہے کہ اگر انہوں آگ دے قریب لے گئے تے جل جاسی کیونکہ خراب ہو جاسی. انہاں نو پتہ ہوندہ ہے کہ انہوں اگر زیادہ دیر تک انہوں ساری رات یا سارا دن انہوں چارجنگ تے لائی رکھیا تے ان دی بیٹری خراب ہو جاسی. انہاں نے نال لکھے ہوئے ہوندہ ہے کہ اتنے وقت تک تسی انہوں چارج کر سکتے ہو. یہ ساریاں ہدایات انہاں نے لکھی ہوئی ہوندی ہیں کیونکہ انہاں نے انہوں بنایا ہوئے ہوندہ ہے. انہاں نو پتہ ہوندہ ہے کہ اندے کیڑیاں چیزاں ہیں جیڑیاں کہ اس طریقے نال استعمال نہ کیتیاں گئیاں تے مشین خراب ہو جاسی. اسی طرح انسان اللہ تعالیٰ دی مخلوق ہے. انسان نو بناون والا اللہ رب العزت ہے. اللہ تعالیٰ نو پتہ ہے کہ اگر انہیں صبح اٹھ کے فجر ویلے نہ اکھ کھولی، زیادہ دیر ستا رہا تے اندہ جسم بیمار ہو جاسی. اگر انہیں نماز دی پابندی نہ کیتی تے اس دے جسم دی توانائی جڑی ہے وہ گھٹ جاسی. اگر انہیں خدا نہ خواستہ کوئی گناہ کر لیا، کوئی شراب پی لئی یا کوئی اس طرح دا عمل کر لیا تے اندہ جسم بیمار ہو جاسی. جو چیزاں اللہ تعالیٰ نے حرام قرار دیتی ہیں، انہاں ساریاں چیزاں نو اگر بندہ استعمال کرے تو اس دا نقصان ایتھے بھی ملتا ہے اور اگے تا پھر گناہ تا ہے ہی ہے. لہٰذا میرا عرض کرن دا مقصد ہے کہ اسی اس گل تے کامل یقین اگر رکھ دے آئیں کہ سانو بناون والا اللہ تعالیٰ ہے، ساڈا خالق اللہ رب العزت ہے. اگر اللہ رب العزت خالق ہے تو میرے پیارے پیر بھائیوں، میرے بزرگوں، میرے دوستوں، یقیناً اللہ رب العزت خالق ہے اور اس گل تے مکمل یقین ہے میرا تواڈا سب دا. تے پھر اسی قرآن تے عمل کریے، پھر اسی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہر فرمان تے عمل کریے اور آپ دے اہل بیت اطہار پاک دے طریقے تے چلیے، خلفائے راشدین دے طریقے تے چلیے، جو کہ سانو انہوں نے نظام دیتا ہے، جو انہوں نے سانو رستہ دیتا ہے، جو انہوں نے سانو تعلیم دیتی ہے، جو انہوں نے سانو عملی نمونہ جو انہوں نے سانو دیتا ہے، پیش کیتا ہے، وہ اسی اس تے عمل کریے. یہی پیغام ہے اور میں چاہنا کہ سارے میرے پیر بھائی اپنے آپ نو دین دی طرف لے آؤ.
دین دی طرف لے آؤ. یہ تہاڈا جذبہ ہے کہ تسی اتنی شدید گرمی اور حبس دے وچ ایتھے تشریف لے کے آندے ہو. یہ تہاڈا جذبہ ایمانی ہے, ایمان موجود ہے, لیکن اگر عمل بھی ہو جاوے تے پھر کمال ہو جاسی. عمل ہو جاوے 5 وقت دی نماز تے عمل ہو جاوے, عمل ہو جاوے حرام حلال دی تمیز کرن تے عمل ہو جاوے, عمل ہو جاوے قرآن پاک دی تلاوت کرن تے عمل ہو جاوے, عمل ہو جاوے کہ تسی با ادب ہو جاؤ, تسی ہمیشہ کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود و سلام پڑھن والے ہو جاؤ, ہمیشہ کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت تے چلن والے ہو جاؤ, تے اے مکمل ہو جاسی سفر. اللہ تعالیٰ دی پہچان کر لو کہ وہ کتنا کریم ہے, وہ کتنا رحیم ہے, وہ رحم کرن والا ہے. اور حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو اس نے رحمت للعالمین بنایا ہے. حضور علیہ السلام نو ساریاں رحمتاں دا سردار بنایا ہے. لہذا میرے پیر بھائیو, میرے بزرگو, اے سفر مکمل ہو جاسی. اللہ تعالیٰ ساڑے تے کرم فرماوے, سانو عمل دی توفیق عطا فرماوے, اور اسی او لوگ آئیں جڑے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے بھی غلام, اسی حضرت سیدنا عمر فاروق رضی اللہ پاک دے بارے تا پھر سرکار نے فرما دیتا نا کہ جس کا میں مولا اس کا علی مولا, جس کا میں مولا اس کا علی مولا. اور حضور نے فرما دیتا کہ اگر مومن اور منافق دی پہچان کرنی ہوئے تے اس دے سامنے علی دا ذکر کرو. اگر چہرہ مرجھا جاوے تے سمجھ لینا کہ منافق ہے, اس دے دل دے اندر بغض علی ہے. اور اگر چہرہ گلاب دی طرح کھل جائے اور بندہ خوش ہو جاوے تے یقین کر لینا کہ مومن ہے, کیونکہ اس دے دل دے اندر مولا علی دی محبت ہے. لہذا اے سنیت نہیں ہے کہ بغض علی دل وچ رکھنا, اے سنیت نہیں ہے بغض اہل بیت دل وچ رکھنا, اے سنیت نہیں ہے, اے حنفیت بھی نہیں ہے, اور اے بریلویت بھی نہیں ہے, اور اے قادریت بھی نہیں ہے, اور نقشبندیت بھی نہیں ہے. نہ اے کسی بھی سلسلے اور کسی بھی, اور اے مسلمانیت بھی نہیں ہے کہ اگر دل دے اندر بندہ مولا علی پاک دا بغض رکھے. اگر تسی خلفائے راشدین دا ادب کر دے ہو تے اے ادب ایمان دا حصہ ہے, لیکن اگر مولا علی پاک دا بغض رکھ دے ہو تے ایمان تو خالی ہو, ایمان ہے ہی کوئی نہیں. لہذا یہ گل یاد رکھنی ہمیشہ کہ مولا علی پاک اور اہل بیت اطہار پاک, پنجتن پاک دی جو محبت ہے, یہ ساڑے ایمان ہی ایمان ہے, اور اس گل تو کدی بھی اسی پیچھے نہیں ہٹنا. بعض لوگ ہیں جڑے اہل بیت اطہار پاک دی بغض رکھ کے اپنے دلان دے اندر اپنے آپ نو بہت بڑا مفتی, بہت بڑا عالم سمجھ دیں. لیکن یاد رکھنا میرے پیارے پیر بھائیوں, میرے بزرگوں, اہل بیت اطہار پاک دی محبت ایمان نو ختم تا کر دیں دی, یہ ایمان کدی بھی نہیں ہوئی. یہ یاد رکھنا, صحابہ کرام دا ادب اور احترام ایمان دا حصہ ہے, لیکن اہل بیت دا بغض جڑا ہے وہ ایمان نو بالکل ختم کر دیندا ہے. اللہ تعالیٰ سانو ایسے لوگا انچو کدی بھی نہ رکھے. آج کل ساڑے مدارس دے اندر کئی جگہ تے خارجیت پیدا ہوندی پئی ہے, کئی جگہ تے ناسبیت پیدا ہوندی پئی ہے, رافضیت دی طرف رجحان ہے. لیکن اے عقیدہ اہل سنت جڑا کہ مسلک صوفیاء ہے, جڑا کہ صوفیاء دا مسلک ہے, بعد دے وچ کوئی اسے مسلک دے وچوں کوئی بریلوی ہویا, کوئی قادری ہویا, کوئی چشتی ہویا, کوئی سوروردی ہویا, کوئی نقشبندی ہویا, اصل مسلک صوفیاء ہے. اسی اپنے بزرگاں کو جو سنیا ہے پڑھیا ہے, یہ مسلک صوفیاء ہے, یہ اولیاء دا مسلک ہے, یہ صوفیاء دا مسلک ہے,
ਇਹ ਉਹ ਮਸਲਕ ਹੈ ਜਿਹੜਾ ਹਜ਼ਰਤ ਬਹਾਉਦੀਨ ਜ਼ਿਕਰੀਆ ਮੁਲਤਾਨੀ ਦਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਹਜ਼ੂਰ ਗੌਸ ਪਾਕ ਦਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਹਜ਼ੂਰ ਮੁਜੱਦਦ ਅਲ-ਅਫਸਾਨੀ ਰਹਿਮਤੁल्लाह अलैह ਦਾ ਹੈ, ਜਿਹੜਾ ख्वाजा मुइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह अलैह दा है, हजूर बाबा फरीदुद्दीन गंज शक्कर रहमतुल्लाह अलैह दा है, ख्वाजा दाइमुल हजूरी कसूरी रहमतुल्लाह अलैह दा है। ये वो मसलक है जेड़ा के सानू हजूर दाता साहब गरीब नवाज ने अता फरमाया है। ये वो मसलक है जेड़ा सुल्तान बाहू तो मिलिया है। ये वो मसलक है जेड़ा के हजूर ख्वाजा सैयद शबीर अहमद शाह कसूरी रहमतुल्लाह अलैह तो मिलिया है। और यही मसलक है जिसकी हिफाजत आला हजरत इमाम अहमद रजा खान बरेलवी रहमतुल्लाह अलैह ने पठाना दे बच्चे ने इस तरह बड़े सगीर दे अंदर हजूर दे इश्क ते पहरा दिता कि मिसाल कायम कर दी। लिहाजा मेरे प्यारे दोस्तों, मेरे बुजुर्गों, ये हमेशा याद रखना कि असी इसकी हिफाजत करन वाले हैं। और हिफाजत वही है जिहड़ी के इश्क मुस्तफा दी हिफाजत है। खुद तमाम खुलफाए राशिदीन दा अदब और एहतराम है और अहले बैत अतहार पाक दी मवद्दत है। अल्लाह ताला सानू अमल दी तौफीक अता फरमाए। असी पंचतन पाक दे गुलाम, असी आले रसूल दे गुलाम, असी सहाबा कराम दे गुलाम, असी औलिया कामिलीन दे गुलाम, असी हर उस आशिक रसूल दे गुलाम जिन्हां ने करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मुहब्बत दा दर्स दिता, हजूर दी अहले बैत दी मुहब्बत दा पैगाम दिता, सहाबा कराम दे अदब और एहतराम दा दर्स दिता, उम्महातुल मोमिनीन दा अदब और एहतराम बयान कीता। असी सब दे गुलाम। लेकिन अगर कोई सहाबा कराम दी आड़ लैके, अगर कोई सहाबा कराम दी आड़ लैके अहले बैत दी शान च कमी लैके आए तो वह भी साढ़े नजदीक वो शख्स है जिहड़ा कि ईमान तो खारिज है। और अगर कोई अहले बैत दी आड़ लैके सहाबा कराम और उम्महातुल मोमिनीन ते तबर्रा करे तो साढ़े नजदीक वो शख्स भी ईमान तो खारिज है। अल्लाह ताला इससे सही उल अकीदा, इस सही अकीदे ते कायम रहना सानू नसीब फरमाए और सानू हमेशा हराम और हलाल दी तमीज करनी नसीब फरमाए। सानू दीन इस्लाम दा खादिम बनाए, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सच्चा गुलाम बनाए। की मोहम्मद से वफा तूने तो हम तेरे हैं, ये जहां चीज है क्या लोहो कलम तेरे हैं। और मैं सलाम पेश करना मेरे पीर भाइयों, इस शदीद हबस और गर्मी दे विच तुसी तशरीफ ले आंदे हो। अल्लाह ताला तुहाडा आना कबूल फरमाए, तुहाडे ते अपना करम फरमाए। एक एक कदम दे बदले अल्लाह ताला तुहाडे ते अपनियां करोड़ां रहमतां दा नज़ूल फरमाए। जो गम लेके आए हो अल्लाह ताला वो गम दूर फरमाए, जो तकलीफां लेके आए हो अल्लाह ताला वो तकलीफां दूर फरमाए, जो परेशानियां और मुश्किलां लेके आए हो अल्लाह ताला वो मुश्किलां और परेशानियां दूर फरमाए। वाखिरु दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। सल्ली अला सय्यदिना व मौलाना मुहम्मदिन व इतरतिही बिआददी कुल्ली मालूम लक। या रब्बुल आलमीन, मेरे आका हुजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सदका जितने भी मेरे पीर भाई जुमतुल मुबारक दी इस नशिस्त दे अंदर तशरीफ फरमाएं, सब ते अपना करम फरमा। मेरे मौला करीम साढ़े सब दे सगीरा कबीरा गुनाह माफ फरमा। मेरे मौला करीम साड़ा सब दा खात्मा ईमान ते फरमा और सानू सब नू दीन इस्लाम दा खादिम बना। और मेरे मौला करीम हुजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सच्चा आशिक बना। मेरे मौला करीम करम फरमा। जो कोई बीमार है उन्हां दियां जिस्मानी रूहानी बीमारियां दूर फरमा। जो बे औलाद है उन्होंने नेक साले औलादे नरीना अता फरमा। जिन्हां दे कारोबार रिज़्क विच बरकत नहीं, उन्हां दे कारोबार रिज़्क विच बरकत अता फरमा। या बारी ताला जो किसी भी मुश्किल दे विच परेशानी दे विच मुब्तला है, मेरे मौला करीम सब दियां मुश्किलां परेशानियां आसान फरमा। सब दे दुख तकलीफां दूर फरमा। सब दे जान माल च अपनियां रहमतां बरकतां दा नज़ूल फरमा।
میرے مولا کریم کرم فرما، کرم فرما، گناہ گارم سیاہ کارم شفاعت یا رسول اللہ، خراب و خستہ و خارم شفاعت یا رسول اللہ، قصوری را حضوری کن، دوائے درد دوری کن، دلم تاریک نوری کن شفاعت یا رسول اللہ، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔